الحمد لله الذي خلقنا ورزقنا الهداية بالقرآن الذي خلق الإنسان وعلمه البيان الذي نزل وأنزل على عبده القرآن وأرسل إلينا رسولا فصيح البيان شهادة أن لا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقولون بشيء إن الله هو السميع البصير اللهم صل على محمد وعلى آل محمد کوئی دی آباد کول کول توبہ اللهم صل على محمد وعلى آل محمد وأهل محمد وجمال محمد علم محمد وحلم محمد وعدل مثل قطع مثل نزل جزل محمد اللهم صل على محمد وعلى عزم محمد وبزم محمد وعزم محمد ورسم محمد اللهم صل على محمد وعلى آل محمد حسب محمد ونصر محمد وجذب محمد وقصب محمد اللهم صل على جد حد خد صد محمد نظر محمد وبصر فطر فقر روضة قبر محمد اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على سفر حضر محمد فکر فخر محمد بطن زہر محمد زہر عصر محمد عشاء فجر محمد شرح صدر محمد خلق خلق ملک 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 امر محمد اللهم صل علی محمد لا عین محمد زین محمد قرب بود بین محمد عینین محمد و اذنین محمد رمح سنان محمد و اعلان محمد عنوان محمد و
اللهم صل على حبيب رفيق صديق محمد اللهم صل على محمد وعلى آل محمد حنين بدر محمد حسين عمر محمد ربي محمد وولي محمد وعلي محمد اللهم صل على محمد وعلى آل محمد على حياء محمد على وفاء محمد على أداء محمد على لقاء رداء رداء حياء محمد اللهم صل على قيام محمد ونجم نظام محمد إعلان محمد وركوع وضوء خشوع محمد اللهم صل على قومة سجدة جلسة محمد وسجدة محمد اللهم صل على تشوق محمد تبرك محمد تصور محمد تخيل محمد تحبب توجد تلف محمد تشريف محمد تشرف محمد تعليم محمد تعلم محمد تكريم محمد تعلم محمد تحريك محمد تحرك محمد تنهيج محمد تجور محمد تصوير محمد تصور محمد تقدير محمد تخيل محمد تقدير محمد نظم قدم عزم جزم قسم محمد اصل نسل محمد اللهم صل على فکر فقر محمد لفظ حرف محمد فضل شرف محمد عین طرف محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه الحمد لله اللہ دے فضل نال اللہ دی توفیق اور اللہ دی ہی نصرت و تائید نال توحید و سنت دے اس عظیم الشان مرکز دے اندر تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اے موقع ملے دعا فرماؤ اللہ ساڈا بیٹھنا جتنی دیر بیٹھی اے ساڈا سننا سناونا قبول فرمائے اور اس تھوڑی جی کاوش دے اندر اللہ اپنی ان گنت برکتاں اور رحمتاں نازل فرمائے تہاڈے ضلع منڈی بہاؤدین دے اندر اگر اے تذکرہ نہ کیتا جائے تو یقیناً اے ناسپاسی کہ ضلع منڈی بہاؤدین دے امیر محترم مولانا احمد یار گوندل صاحب حافظہ اللہ انہاں دے رفقائے کار نائبین اور ناظم اعلیٰ صاحب زادہ مولانا قاری سعید الرحمان بلوچ صاحب حافظہ اللہ اور انہاں دے دیگر احباب رفقا متعلقین بہت جد و جہد کر رہے ہیں محنت کر رہے ہیں اللہ انہاں دی محنت وچ برکتاں عطا فرمائے لمبی چوڑی تقریر دا نہ ویلا ہے تے نہ ضرورت ہے گل بندے نو سمجھ آ جائے ایک آیت دا ہی مفہوم سمجھ آ جائے تو یقیناً عقل سلیم والا انسان اودے کولو فائدہ اٹھا لیندا ہے اور اگر سارا قرآن پڑھتے رہو جڑا عقل دا کھرکا ہوئے اس نو ٹکے دا ہی فائدہ کوئی نہیں اور میرا تواڈے بارے گمان اے کہ تساں سارے عقل سلیم والے بیٹھے ہو انج ہے کہ نہیں بس تانوں ایک آیت کافی ہے انشاءاللہ دنیا دے اندر مختلف حالات تواردات معاملات
انسان نو ویکھن وچ آندے نے، کوئی مردا پیا ہے، کوئی جمدا پیا ہے، کوئی بیمار پہ ہوندا ہے، کوئی بیمار ٹھیک پہ ہوندا ہے، کسے دا تختہ پہ ہوندا ہے، کسے نو تخت پہ ملدا ہے، کسے نال کچھ، کسے دی کوئی ضرورت، کسے دی کوئی مصیبت، کسے دی چوری ہوندی پئی، کسے دے گاٹے پوندی پئی، مختلف حالات ہیں۔ اس ہر حالت دا حقیقی پیدا کرن والا اللہ ہے۔ واللہ خلقکم وما تعملون۔ اس کائنات دے اندر جو بھی فیصلہ پہ ہوندا ہے، کسے دے حق کے تے بھاوے کسے دے خلاف ہے، بول تو بھی منہ ذری ڈھیلا ہو گیا نا، یہ بالکل پکا نہیں ہونا چاہیے، بے وجہ تلیک نرم چہرے نال بیٹھے کرو، اے معلوم ہوئے کہ اے لوگ دین سن کے خوش پہ ہوندے ہیں، تے جے منہ ان موک کار ہوئے نا تے فرشتہ یوں لکھن کے منہ موک کار کیتی بیٹھا، فرشتہ لکھنا، بالکل لکھنا، یہ تو یقین رکھنا چاہیے، فرشتہ لکھ دے سبحان اللہ۔ ایک اور یہ کہو نا سبحان اللہ، لیکن کتنا فائدہ ہو گیا، جنت چھیک ایک درخت لگ گیا سارے دے حصے دا، یہ سبحان اللہ معمولی شے نہیں، بڑا اچا کلم ہے، بڑا اچا۔ ہر فیصلہ کائنات دے اندر وہ کرتا ہے جڑا ہے مدبر امور کائنات، سب تو بڑا قاضی، وہ فیصلے کرتا ہے، وہ دے فیصلیاں دا قبل از وقت پتہ نہیں ہوتا، وہ اپنا ہر فیصلہ اپنے علم وچ مخفی رکھتا ہے، وقت زہر کرتا ہے، قد جعل اللہ لکل شیء قدرا، اس آپ ہی ٹائم بنائے ہوئے ہے بھی میں کیڑے لے کیڑا کام کرنا، وہ کسے نوں دسیں دا نہیں۔ نمبر دو، جڑے ویلے جڑے کام دا وہ فیصلہ کر لوے، اس فیصلے نو کوئی پھرن والا نہیں، کوئی ہٹاون والا بھی نہیں۔ نمبر ایک کا ہی کہ فیصلے بھی آپ کرد ہے، نمبر دو کہ اُدھے فیصلے پھر بھی کوئی نہیں سکتا، ہٹا بھی کوئی نہیں سکتا۔ بعض اوقات ایک چیز انسان دے مقدر وچ لکھی، انسان نو نہیں پتا، انسان منگدا رہا، سال منگیا، دو سال منگیا، ترائے سال منگیا، جڑی شے بھی منگی ہے، اتنا عرصہ منگیا شے کوئی نہیں ٹھئی، اس وقت کے نتیجہ کڑیا، میری سندا نہیں، میری سندا نہیں، ہوں آخسی میں وہ کول ونجا جی وہ مڑندا نہیں، انہوں کو اکثر وہ فلانی قبر ہے، فلانا بابا، فلانے حضرت صاحب ہو رہی ہیں، یعنی صرف اس کام میں کہ جڑی شاہ وہ منگتا رہا ہی، وہ دے اپنے شیڈول دے مطابق انہوں نہیں ملی، تو وہ رب کو مایوس ہو گیا، بلکہ رب دے شکوے پیا کریں دا، صرف اس وجہ تو کہ انہوں پتا کوئی نہیں کہ اللہ نے میرے مقدر چ کے لکھے ہے تے کیڑے ویلے لکھے ہے۔ اللہ فرماندا ہے بعض اوقات ہی ہوندا ہے، ایک شے انسان منگدا ہے میں اوکا دیندا نہیں، لیکن ادھا یہ نہیں مطلب کہ میں سوندا نہیں، بعض اوقات بندہ نہیں جاندا یہ میں جڑی شے پہ منگنا یہ مستقبل وچ میرے حق وچ فائدہ مند دے یا نقصان دے، بندہ نہیں جاندا مگر اللہ جاندا ہے۔ اس واسطے جیڑی شے او منگدا ہے اللہ اونوں او نہیں دیندا، او دے بدلے کئی ہور شے دے دیندا، لیکن بندے نوں چونکہ اللہ دی اس حکمت دا پتہ نہیں ہوندا، اس واسطے او برابر شکوا کریندا رہندا ہے، بادشاہ میں تا پتر منگیا ہی اس تا دتا نہیں، یہ دھی دے دتی اس، میں کہ دھی منگیا ہی، میں تا پتر منگیا، ہن اس نوں اے پتہ کوئی نہیں کہ پتر جیڑا میں منگدا ہاں اس وڈا ہو کے میرے سر وچ لتر مارنے ہن، اس وجہ تو اس مینوں پتر نہیں تھی دی،
لیکن یہ شکوا واقعی اللہ کی ذات سے ہوئی، حالانکہ اللہ نے یہ حق اچھا کیتا ہے، برا نہیں کیتا. بعض اوقات یہ ہوتا ہے کہ بندہ منگتا ہے مگر اللہ کوئی شے بھی نہیں دیتا، نہ دھی نہ پتر کوئی شے بھی. ایدہ بھی اے مطلب نہیں ہوتا کہ اللہ سندا نہیں، سندا ہے سمجھے دا بھی ہے، لیکن اس وجہ تو نہیں دیتا کہ وہ مرضی اے ہوتی ہے کہ یہ جڑی شے ہے نا جڑی منگتا رہتا ہے یہ دنیا چ نہ دے بدلے یہ آخرت دے اندر اپنا فضل دے دو، ذخیرہ آخرت دی دعا نو بنا دیتا ہے. اللہ نو پتہ ہے نا یہ عمل تھوڑے نے، چلو یہ دعاواں جڑیاں نے واسطے کٹھیاں کر کے تھی چ رکھنے ہیں، جی یہ عمل چ کمیاں سی تے دی دعاواں چ آ کے دے پلڑے چ رکھ سائیں تے جنت لگا ہوئی سی. ہن یہ فائدہ کیتا سی یا نقصان کیتا سی؟ ایں ہی تے کرو کنی کی رہی نہیں بندی. ہاں اللہ دے بندے این کنی ٹھکی بیٹھی ہے تو سب بھی شک جائیں اٹھیونا اٹھی بنو جیڑی میں گل شروع کر لئیے اے من موکا کے وئی سا. البتہ اے گل ضروری ہے بھائی، مولوی صاحب اور ایک واری اڑھائی گھنٹے دی تقریر تیار کر کے لے آندی تو اس ویکھیا نا بھائی اے ہن اگو تا بیٹھا ہے ایک، اس دے کول پچھیا بھائی ہن میں کیویں، اس آکھے جی میں تو ہاں جٹ بدام نکتا بے جیوں میں میرے دا تے میں پٹھے لے کے آواں کھرلی تے ابو ہک کھلی ہوئے تے میں ہک نو ہی پٹھے پاونے تے ہن نا جی تو شروع کرو. اس پوری اڑھائی گھنٹے دی سنائی ہکے نو، اس تو بعد پوچھے سنا کیویں وات، اس آکھے جی مینوں ہور نہیں پتا میں تو جٹ بندہ اے مینوں پتا ہے بھائی دا مجھی دے پٹھے ہک دے اگو نہیں سٹیندے ہوندے، سمجھ آتی بھائی نا ہک دے اگو کوئی سٹی دن جی. اللہ اکبر، فرمایا اللہ فرماندا ہے کہ اصل حقیقی سچا پکا فیصلہ صرف اللہ کرتا ہے، واللہ یقضی بالحق، وہ جڑا فیصلہ بھی یہ ٹھیک ہوتا ہے سچا ہوتا ہے، پہلے ہوئے ذرا دیر نال ہوئے یا اس کی منگی ہوئی شاید بدلے سے کوئی اور شاید ہوئے، جو بھی فیصلہ ہے کسی کی صحت کا فتح کا شکست کا کامیابی کا بیماری کا زندگی کا موت کا رزق کا دکھ کا سکھ کا بھوک کا امیری غریبی کا جو بھی فیصلہ کریں دا ہے او دا ہر فیصلہ ٹھیک ہوتا ہے اور بر محل ہوتا ہے، ٹھیک موقع پہ ہوتا ہے اور ٹھیک اپنی حیثیت میں بھی ہوتا ہے. اللہ کا ایک پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اللہ کو پتر منگیا، رب ہب لی من الصالحین، اللہ مینوں نیک پتر دے، ایک ویری نہیں منگیا، ایک سال نہیں منگیا، 97 سال دی عمر ہو گئی. کتنی عمر ہو گئی؟ اگر 20 سال دی عمر وچ بھی شادی ہوئی ہوئی ہوئے تو اگلا عرصہ کتنا ہو گیا؟ 70 سال تو ہو گیا کہ نہیں؟ اتنا عرصہ گزر گیا ہے رب حلی من الصالحین، کوئی فرق نہیں آیا نہ پیغمبر دی دعا وچ، نہ پیغمبر دے لہجے وچ، نہ پیغمبر دے یقین وچ. یہ کیا پہ ہوندا ہے؟ یہ میں سنا ہون واسطے موبائل رکھی تھی، یہ چلدا پیا، اے اینو کلا بہ کے سن لگا ملیا، اے میں دا پیو ہوئے. توجہ، اللہ اکبر، کی فرمایا؟ ایک دن اللہ فرماندا ہے ساڈے کول تا فیصلہ مقرر آئی نا کیڑے دے اساں دینا ہے، پر ابراہیم علیہ السلام نو تو پتہ، بولو کوئی نہ، اللہ نو پتہ ہائی نا اپنے منصوبے دا، فیصلے دا، ویلے دا، موقع دا، ٹائم دا. جلے او ٹائم آیا اللہ کے فرماندا ہے، سبحان اللہ، وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا ساڈے بھیجے ہوئے آ گئے
رسول دا لفظ رسول دا لفظ اللہ نے دو واسطے استعمال کیتا، انسان واسطے ہی فرشتے واسطے، جن واسطے اللہ نے لفظ نہیں استعمال. ہوں دو رہ گئے، ایک فرشتہ رسول تے ایک انسان رسول. فرشتہ رسول دے بارے انسان رسول ہے میں فرشتہ، لا اقول لکم انی ملک، میں فرشتہ، تے باقی کون رہ گیا؟ جی ہوں بشری نے منی تو مت رسول نو کے منا، سمجھ نہیں آئی؟ اے فرشتے آئے تے آئے انسانی شکل وچ، لڑکے خوبصورت، اجے ہن مس پہ لاندی ہوئے او آ گئے جی. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى. اللہ فرماندا ہے سادے نوری رسول آ گئے، سادے بشر رسول دی خدمت دے اندر. اے جڑے ویلے آئے تے انسانی شکل لے کے آئے، اللہ فرماندا ہے جڑے ویلے آئے تو ہی کے وری دند کٹ لینا، میں مڑ تقریر شروع کرے سا. کوئی تمیز ہی ہے قرآن دی محفلیں بان دی تو کیڑی گل، تو دند بیٹھے کٹ دیو اتنے پیچھا وائیں کہ میرا بہت ہسو بہ کے کمال ہے، قرآن پہ پڑھی نہ تم ہنستے بیٹھے ہو. وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى، مبارک لے کے آئے، خوشخبری لے کے آئے. اگلی گل انہاں آپ پیچھے دسی بھائی، اسا صرف مبارک نہیں لے کے آئے، کاش ہور بھی لے کے آئے. جڑے ویلے آئے آون نال، جڑے ویلے ابراہیم علیہ السلام نے انہاں نوں بہایا، ول انہاں دے کولوں نہیں پوچھیا جو کون ہو تے کیویں آئے ہو. مہمان دا ویکھو ادب بھائی، ایتھو دے تے لگدے نہیں، انہاں دی شکلاں چھوٹی جی آبادی اے، ایتھو دے تے ہن نہیں، باہروں کدوں آئے؟ تے باہروں آئے تے ضرور پیاس ہو سی لگی ہوئی، بھوک ہو سی لگی ہوئی، اے جو پوچھدے رہوائیں جی کے کھاس ہو جی، تے وت کی ہو جی شے پکائیے جی. بازے لوگ جڑے ٹالن والے ہوندے نا جی، اے دسو جی تہاڈے واسطے کے پکائیے بھائی. مہمان آپ چا سی مسری دی دال چا پکایو، نہیں اچھی تو اچھی شے جڑی گھر چ پئی ہو لایا ہو. ہوں جس ویلے لے آندا تا وچھا بن کے لے آندا، او بیٹھے حضرت صاحب گھر گئے اللہ معلوم. جڑے ویلے حضرت صاحب ری باہر آئے، اللہ فرماندا ہے جڑے ویلے آئے انہاں دے کولو آئے تے وچھا بنیا ہویا لے کے آئے، سامنے رکھیا، مطلب کھاؤ اللہ دے نام لے کے بسم اللہ پڑھ کے. مگر انہاں نے کھادا کوئی نہیں، چپ کر کے اپنے ہاتھوں پیچھا ہٹا کے بیٹھے رہے. اللہ فرماندا ہے فلم مارا ہاتھ روٹی والے پاسے، گوشت والے پاسے جاندے ہی نہیں، جویں اتھاں اتھائی لے کے بیٹھے ہوئے ہیں. لگتا ہے انہیں کدی کچھ کھادا پیتا بھی نہیں. اس ویلے اللہ فرماندا ہے نہ تیرا ہو، اس ویلے ابراہیم علیہ السلام انہاں نو اوپرا سمجھا، انہاں نو پتہ بھی کوئی نہیں سارے علاقے دے اندر تے اے رواج چلدا پیا ہے. والے دستور ہاں جی، کوئی پرو آیا
کہیں دے گھر آوے آتے وال او دے گھرو کچھ کھاوے پیوے گا تک گھر والے سمجھ لیں دے آن اس صدا جے نقصان کرے آیا ہے ورنہ ساڈے گھر دا لون پانی تا ضرور چک لویا جڑے ویلے انہاں نے کوئی نہیں چکھیا دستور دے مطابق حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نوں سمجھیا اے میرے دشمن اللہ فرماندا ہے او جا سفی لفظ ہی اپنے دل دے اندر میرا ابراہیم خلیل ڈر گیا جد الانبیاء ڈر گیا جڑا عالم الغیب ہوئے وہ ڈردا ہوں تو اگوں آن والی ہر گل کا پتا ہوتا ہوں گل ہے بھائی چمڑا کتنا موٹا ہوتا ہے اندروں نور ہیں فرشتے تے اتو چمڑا کہندا ہے انسان نہ آلا چمڑا کتنا موٹا ہوتا ہے کہنا ڈھڈ چھری مار کے ویکھ لویا ہے سارے اج آئے بیٹھے فیڈر چھوڑ کے وہ کئی گل تو دسی کرو نا چمڑا انسان کا کتنا ایک موٹا ہوتا ہے ادھا انچ ہی موٹا نہیں ہوتا ادھے انچ دے پردے وچوں ہی سوا رب دے ہور کوئی نہیں ویکھن والا کہ اے جڑی سات من وی من مٹی پی ہوں تو تلو مردے ویدے پے ہوں کی خیال ہے ویدے چڑے ویدے نہیں سیویاں کھاندے بھی ہیں دو چار پراتا اندر ہی لے بیندے ہیں کچھ باہر نکل کے بہ کے کھاندے ہیں یہ تماشا ہے دین نہیں شریعت نہیں یہ شغل بنایا ہے مولوی نے تو اپنا ڈھڈ پال تینوں کون روکیندا ہے لوگوں دے دین تو برباد نہ کر مردے نہیں کھاندے مردے نہیں سن دے جی موئے سنن تو وت جیندے ساڈی جیندے نہیں سنتے یا تو موئے سنتے اتائی جیندا بندہ سائیں ونجے سنتا انہوں ہلاونا پہنتا وہ بہت چودھری صاحب ذرا اٹھی بہو سا تیرے واسطے بیٹھے ہیں بھائی کیا مطلب اے سائیں گیا تو اے سننا کوئی نہیں جی ستا نہیں سنتا رب دیا بندیا جیڑے روح ہی نکل گیا وہ وقت کتنے سنتا یہ تیرے سامنے بیٹھا ہے ستا بھی نہیں جیندا ہے جاگدا ہے مگر ڈورا ہے بات بھی نہیں سنتا سنتا اللہ اکبر مولویاں دے رفڑے چ نہ پیا کرو گل قرآن دی یاد رکھی کرو کہ جیڑا سہ گیا جیڑا مر گیا سنتا پمدا باہر والا کے کھلوتا آدھا نیتا اگلے نے اکھی گیس دی تے باہر اگلے پٹرول دی چھوڑے شیشے دے پرد وچی کوئی سن دا اللہ اکبر اے تے گل ایو جی ہائی وی نہیں جی دوتے کوئی رول پا رہا ایتا جتنو بھی سائیں دی تیری موئے سن دن سامنے بیٹھے فرشتے چمڑے دی یاد پردے دے وچوں جد لمبے یا ابراہیم خلیل اللہ علیہ السلام و صلوات اللہ اس نے بھی ویکھ سگیا نہیں ڈرے بیٹھے اچھا ہن کمال ہے فرشتے پہ دن جناب ڈرے بیٹھے ہو کیوں ڈرے بیٹھے ہو خود ابراہیم علیہ السلام پہ انا منکم وجل میں تو ڈرے بیٹھا وہ پیدن کیوں ڈرے بیٹھو تو ساڑی یہ روٹی نہیں کھا دی او ہو حضرت وقت سے ساڑی کو پوچھیا کوئی نہ تے اسانو ہی کوئی نہ پتہ لگا جو گھر دی حویلی دے اندر تو سکیشا پہ بھن دے ہو تے کہیں دے واسطے پہ بھن دے ہو کیونکہ پردیاں دے او لیچ نہ اسان جاننے ہیں نہ تو سان جاننے نہیں تا اسان بھی تو انو آواز دے کے کنڈی کھڑکا کے روک دی وایا اسان بھی عالم الغیب کوئی نہیں تساں بھی کوئی نہیں اس واسطے چلو تساں بچہ رکھیا حضرت اساں انسان نہیں اساں فرشتے آئے اچھا فرشتے ہو تے وقت فرشتے ہو تو کیویں تشریف لایا ہو جناب پہلی گل ہے تانوں اللہ پتر دیون والا ہے 97 سال دی عمر ہے ہاں اللہ تانو بیٹا دیون والا ہے عالم بیٹا بے غلام علیم علم والا بیٹا
علم ہوندا ہے آسمانی، باقی فنون ہوندے نے دنیا دے، یہ الجبرا ہے، ریاضی، میتھمیٹکس ہے، فزکس ہے، بایو ہے، کیمسٹری ہے، انجینئرنگ ہے، یہ فنون ہوندے نے، یہ فن ہنر ہوندے نے، علم وہی والا ہوندا ہے۔ تانوں علم والا بیٹا دینا ہے، یعنی علیم بیٹا دینا ہے، اشارہ ہی نبی بیٹا دینا ہے، تانوں پتر دیون والا ہے۔ تے اگلی گل ہی اللہ دے نبی جی، کہ جڑے تواڈے بھتیجے حضرت لوط علیہ السلام، انہاں دی جڑی وستی ہے سدوم، اسا اس وستی نو ساری نو برباد کرن آیا ہے، تانوں پتر دی مبارک لے کے آیا ہے، تے اس قوم دی بربادی دا پیغام لے کے آیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو جڑے ویلے پیغام ملے آئے، اس ویلے فوراً دروازے بیٹھی دے اندر پردے دے اندر کھڑی ہوئی مائی صاحبہ، جڑی 87 سال دی عمر ہے، 10 سال چھوٹی ہے حضرت اسماعیل دی امی جان، حضرت ابراہیم علیہ السلام کولو او اندر پردے دے سن رہی آئی۔ جڑے ویلے اس نے سنیا ہے، اے تے اللہ دے فرشتے آئے بیٹھے ہیں، تے او پیا دے ہیں جو اللہ تانوں پتر دیون والا ہے، پردے دے اندروں کھلو کے بڑی حیرانی نال ہاتھ مار کے، جی عورتوں دا حیرانی دے ویلے طریقہ ہوندا ہے، آلے دو آنا جو او اللہ دے بھیجے ہوئے فرشتے، اس عمر دے اندر میں پتر جاونا ہے، اے بڑی عجیب گل ہے، تے اے جڑا میرا پپا دے سامنے بیٹھا ہے میرا خاواں دے، اے ہاگا بالی شیخا، میرا خاوند وی معمر ضعیف 97 سال دا ہے، میں وی 87 سال دی بڈھڑی آ، آلے دو پانا جو پتہ لگی اللہ دے فیصلے بدل دن کے نہیں، فیصلے دا اپنا ٹائم ہے، عجوز ہوے باویں تے باویں کوئی ہوے، شیخ شیخن کبیر ہی کیوں نہ ہوے، اللہ فرماندا ہے جیڑا ویلا اسا مقرر کیتا ہوندا ہے اس تو اگا پچھا کوئی شے ہو سکدی نہیں، تے ساڈے فیصلے نو کوئی ٹال ہی نہیں سکدا۔ یہ میں دو دعوے کیتے ہیں، میں یہ ثابت کرے تھا انشاءاللہ۔ اللہ فرما جڑے ویلے اے گل ہوئی، اس ویلے فرشتیاں نو پتہ لگ گیا جو حضرت صاحب اوراں دی بیوی صاحبہ بول رہی ہیں، اس ویلے او کے آکھن لگے، آتا جبین میں امر اللہ رحمت اللہ و برکات فرشتے بول کے آکھن لگے، اتا عجبین من امر اللہ، اے اللہ دے نبی دی بیوی تو اللہ دے فیصلے تے حیران پیو نی، رحمت اللہ و برکات علیکم، او نبی دے بھرانا تہاڈے اوتے اللہ دیاں رحمتاں تے برکتاں ہوویں، اے اللہ دا فیصلہ ہے، جڑے ویلے اللہ فیصلے کر لیندا ہے انہاں نو قبول کر لویندا ہے، حیران نہیں ہویندا، انہو حمید و مجید، اودیاں حمداں وی تائی لوک کرن گے، اودی بزرگی دی تائی منیندی ہے، جڑے ویلے او خر کے عادت کم کریندا ہے، جڑے ویلے بغیر سبب دے کریندا ہے، جڑے ویلے اپنی مرضیاں چلائیں گے، جڑے ویلے ویکھن والے نو امید ہی نہ ہوئے اس ویلے اپنے کم وکھا دیندا ہے، تاں تا لوگ آدن اللہ ڈڈا ہے، اللہ میاں بڑا طاقتور ہے، اللہ متکبر ہے، عام قانون نال کوئی نہیں ہمدا کریندا، ساوی ٹوپی والے نو ہلا چھوڑے جڑے ویلے ایہو جے کم کریندا ہے، اللہ فرماندا ہے جڑے ویلے اساں ایہ طرح دے کم کرنے آئے، انہو حمید مجید۔
ہوں نہ پیا سمے نہیں تو ٹوپی لا چھوڑ اس ٹوپی نال اونجی نیندرا آئی دی ہے ربڑ دیا ٹوپیاں اللہ دے گھر یا نماز تہاڈے کول 25 روپے کوئی نہیں ہوندے کپڑے دی ٹوپی لے لئی کرو اے 5-5 روپے والی ٹوپیاں نہ سر تے رکھ کے رب نو وکھایا کر جو ساڈے کول کائشا ہی کائی نہیں سمجھ آئی کہ گئی ہاں جی انہو حمید مجید جڑے ویلے گل ہوئی تے جواب آ گیا مگر ابراہیم علیہ السلام نے کوئی تعجب نہیں کیتا کیونکہ نبی دا علم ہور ہوندا اے تے بیوی صاحبہ دا علم نبی دے برابر تھا نہیں ہوندا اس نے تعجب کیتا اے مگر ابراہیم علیہ السلام نے تعجب نہیں کیتا ہاں البتہ ابراہیم علیہ السلام نے جڑا دوئی گل آئی او لوط علیہ السلام دی قوم نو برباد کرن والا فیصلہ او دے بارے اللہ دا ہے ساڈے فرشتیاں دے نال فلما اللہ کمال قرآن ان سمجھیندا ہے بھائی جی میں آدھے انہاں نکی نکی جزی یا جی میں جاٹا دن نہ بھائی کوڑے نو چکیا تے گھر توڑی تے جلے اندر وڑ گیا باہر چ دتا کنڈا یہ مڑ باہر نکل کے گاند نہ پھیلا ہے اللہ مشرک دے انج علاج کردا ہے فلما ڈر لے گیا وجہ بجورا خوشخبری ذہن دے اندر تازہ ہوئی تے ڈر لے گیا اس ویلے اللہ فرماندا ہے ساڈے فرشتیاں نال جیڑا لایا میرے ابراہیم خلیل نے او اللہ دے بھیجے ہوئے میرے بھتیجے دی قوم نہ برباد کرو ایک واری واپس چلے جاؤ انہاں نو موقع دینا چاہیے انہاں نو سنبھلن دا کوئی ویلا دینا چاہیے جڑے ویلے ابراہیم علیہ السلام نے یہ گل کی تھی اگو جواب کے ملے یا ابراہیم اعرض عن هذا انه قد جاء امر ربك انهم آتيهم عذاب غير مردود اللہ فرماتا ہے فرشتے نے جواب دیتا ہے اے ابراہیم اے گل تساں دوبارہ کرنی اکی نو پیا دن یہ دی پوشتی چو ہزاراں لکھا نبی آئے بنی اسرائیل دے سارے نبیاں دا جد امجد ہے انہوں فرشتے کے پیا دن یہ گل بھائی لوط دی قوم نو برباد نہ کرو علیہ السلام تے واپس چلے جاؤ مہلت دا ٹائم یہ گل نہ کرو اچھا کیوں انہو قد جا امر رب کا کیونکہ تیرے رب دا فیصلہ ہو گئے ہٹاؤ والا کوئی نہیں ہے ہوں کہ ہوا ہے فلما جائے
اتھو فرشتے ٹر گئے مبارک دے کے اگا بستی صدوم وچ چلے گئے اتھ لوط علیہ السلام دی بستی وچ چلے گئے ٹر گئے انہیں لڑکے دی شکل ہے ویکھو حجت پوری ہوں تہانوں خلاصہ دینا اسے نہ آپ سنے نہ انہوں سنن دے میں سبحان اللہ ونجو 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 بچے واسطے کیڑی سختی ون پوتر ون ون جڑا کام ہے ونجو انہاں تے کیڑی پابندی ہے جڑے وڈے آئے بیٹھے نو گنی بیٹھے ہیں تے چھوٹے نو کس واسطے جکڑے دے انہاں ونجن دیو سبحان اللہ توجہ ہے کتھوں ادھو ہٹ کے آ گئے کتھے بستی صدوم سبحان اللہ جڑے ویلے آئے آخر بستی وچوں جو گزرے بستی والے ڈٹھا ویکھیا یہ لڑکے کدے پوند وہ سیدھے آئے لوط علیہ السلام دے دروازے تے ایتھے جڑے ویلے آئے ہوں اللہ دا ہے جڑے ویلے میرے پیغمبر لوط علیہ السلام نے ویکھیا کہ میرے دروازے تے آ رہے اللہ دسی اب ہم وضاقبہم ذرعاً جڑے ویلے انہوں نے ویکھیا انہوں دا آمنا ناگوار گزریا دل دے اندر تنگی آئی تے زبان وچوں ہی جملہ نکل گیا ہادا دلی تنگی ہوئی تنگی اس وجہ تو نہیں ہوئی بھائی مینو انہوں روٹی کماونی پمسی اس گلو نہیں اپنی قوم دی بدعاتی دی وجہ تو منہ چ نکل گیا ہاں یومن اسیب اج بڑا تنگ دے آ گیا یہ میرے پرانے تے میں انہوں دی حفاظت کیویں کرے سا قوم تو ساری لچی لی فنگی پتہ ہی نہیں ہے نا پتہ ہے نا انہوں دے کیڑی بھیڑی عادت آئی یہ پتا ہاں اتاتون الرجال شہوة من دون النساء عورتوں چھوڑ کے مردوں دے شوقین ایسی گندی بد فطرت کو یہ فطرت مسخ ہوئی ہے کوئی انسان جیڑا انسان دا بچہ ہوئے تے دا عقل سلیم ہوئے ٹکانے تے کھرکا نہ ہوئے انہوں تو اللہ نے دسیا تیرا اصل محل کیا ہے شہوت دے پورے کرن دا تے جے دی فطرت ہی مسخ ہو جائے وہ تو پھر حیوان ہویا ڈنگر ہویا وہ ڈنگر بنے ہوئے ہن پریشانی بنی انہوں نے جلدی نال اندر کمرے چ بہا لیا بچے آ نہ جا انہیں بہا کے فارغ ہویا جو دروازہ کھڑکیا جاؤ قومہ یہرعون الیہ قوم چھلانگے مار دی ہوئی آ گئی دروازے تھی جڑ ویلے دروازہ کھڑکایا تے آپ باہر آئے آنکھ لگے میں مہنا نو باہر کر وہ جڑے لڑکے آئے انہوں نے باہر لایا حضرت لوط علیہ السلام فرما ہاں میرے مہمان بن چکے ہیں جڑا مہمان ہوندا ہے مہ دا مانا ہوندا ہے بزرگ تے مان دا مانا ہوندا ہے مانند یعنی مہمان جڑا بزرگ دی مانند ہوے اسے ہن جڑے میرے مہمان بن کے آئے نے مہمان جنوں اسا مہمان پڑھنے آئے اے جڑے آئے ہیں اے تے میرے ضیوف ہیں میں انہاں دا احترام تے حفاظت کرنی ہے تے تو سب بندے دے بچے بنو کم از کم میرے مہماناں دے بارے یہو جی گندی نیت لے کے آن تو پہلے تنو ہزار ویری سوچنا چاہی جائی تو کر کے جان دے مگر جنہ دے آنکھ دے اوپر شہوت دی پٹی بدھی ہوئی ہوندی نفس پرستی دے جڑے آدھی ہوندے ہیں انہاں نو وہی آسمانی بھی متاثر نہیں کر سکدی انہاں نو اللہ دی کتاب تے کتاب اللہ دا عالم معلم مبلغ اللہ دا پیغمبر او دا بعد وی انہاں نو نہیں اثر دے سکدا جڑے ویلے حضرت صاحب نے
ہوئے تے روکے ہویا ہے باقی سارے جہان دا ذمہ وار نہ بن کھڑا کر تے ہو پتہ نہیں کون کی کھوائے تواڈی گرد علی کوئی نہیں اج نبی تے تو من تو موقف کھڑا ہے لائے لائے نو جڑ ویلے حضرت صاحب اوراں نے ویکھیا ہے انہاں دے اوپر میری نصیحت اثر نہیں پئی کرے گی اس ویلے انہاں نو ایک ہور گل وی سجائی ہے ہاں اولاد بسورت بیویاں آباد نے اے تواڈے واسطے پاک نے اے تواڈے واسطے حلال نے اے تواڈے واسطے جائز نے اُتے منہ ماریا کرو کہ جتھے تانوں اللہ رسول تے حیات فطرت نے اجازت نہیں دتی ہوئی اُتے انے طرح لُتے ڈنگرار نہ آندے کرو جڑے ویلے وہ آنکھیں لگے لقد علمتا ما لنا چنگی طرح پتا ہے یہ جڑیاں دھیاں تیری ہیں ساڈیاں بیوی ہیں سانو انہاں دے اندر لذت نہیں آندی اے بد اخلاقی دی کس حد تک پہنچی ہوئی قوم ہے اجن اے نریت کرنی چاہی دی ہاں کیڑا جرم تے کیڑا گناہ ہے پچھلیاں قوماں والا جڑا اس قوم وچ نہیں پایا ویندا مگر رب دا حوصلہ دے اس وعدہ کیتا ہے کہ قیامت تک میں مجموعی طور تے اس امت نو برباد قیامت تک رانی ای ہے نہیں تا سارے کرتوت اس امت اج آ گئے یہ بربادی دی حقدار بن چکی ہے یہ لے ویلے اتنا بدتمیزانہ جواب دیتا لقد علم تما لنا فی بناتک من حق یہ کوئی بہت ڈیٹھ اور بے حیائی یہ جی گل کر سکتا ہے اس لئے مجبور ہو کیا کہنے لگے کاش لو ان لنا بكم لو ان لی بكم قوة او آوی تو سا میرے دروازے تھے آن کے مطالبہ کروا تا کٹ کٹ کے تواڈے بوتھے سجا دیوایا کیویں نبی دے بوہے تھے ایو جائے مطالبے آن کری دے لیکن میں ہاں جو کلا لو علیکم قوتن او طاقتور بندے تے تانوں کٹ کے اس شہری چ باہر کڈائیں او آئی الا رکن شدید یا میرے کولو کوئی مضبوط اچا قلعہ ہویا مرکز ہویا میں اودے اندر وجے میں من بچکا میں اونچا گھرا میرے کولو ٹھکانا وی کوئی نہیں تے میرے کولو سوچیا لے طاقتور بندے وی نہیں میں اس وجہ تو اج پریشان پہلے چپ کر کے بیٹھے رہے دنیا نو وکھاونا ہی عالم الغیب کون ہے بولو پردیاں چ ویکھن والا کون ہے جڑا پریشان ہوے او مشکل کشا ہوندا فرشتیاں کہ حضرت جی ایک واری دے آؤ نا بوا بند کرو انہاں نوں دفع کرو ایک واری دے آؤ جڑ ویلے فرشتے بولے تے آکھن لگے اللہ دے پاک پیغمبر جی لئی اصلو الیکا
ایک گل نہیں جیڑی تساں سمجھی کھڑے ہو، اساں انسان نہیں اساں فرشتے آئے تے عذاب لے کے آئے آئے، اساں اس قوم نو برباد کر دے بنائے تے اے تے تساں ساڈے بارے پریشان ہو، اساں تا تہاڈی حفاظت دا سامان وی لے کے آئے آئے۔ لائیں یسلو الیکا، اے اللہ دا پاک پیغمبر سانو اللہ نے عذاب دے کے بھیجیا ہے، الیس صبح دے قریب صبح ہون دیو، انہاں دا ان موعدہم الصبح، انہاں دا ویلا صبح دا ٹائم ہے۔ سمجھ نہیں آئی گل؟ ٹائم تے ویلے کماں دے کون مقرر کریندا ہے؟ ہوں حالی تو ادھی رات ہے، ہونے نہیں بھیڑ کر سکتے بدنا انہوں برباد کر سکتے، بد نہیں جیڑا ٹائم تے ویلا او رکھے او کوئی بدل سکتا۔ تہاڈی پریشانی ویکھ کے اسا ہونے انہوں برباد کر دیوا، پر اسا نہیں کر سکتے۔ صبح ویلے ہو سی جو صبح دا ٹائم کہ مقرر کیتا ہے، اللہ دے ٹائم مقرر کیتے ہوئے تو اگے اتاولے تو سا بھی نہ ہوئے کرو، پتہ نہیں نہ ہوندا جو ٹائم کیڑا سال ہے، دو سال ترے سال، اللہ جانے اللہ نے یارویں سال پتر دے بنا ہے، اللہ جاندا ہے اللہ نے بھیویں سال دے بنا ہے، یہ بھی ہو سکتا ہے اسی سال دی عمر دے سکتا ہے کہ نہیں؟ جڑے بڑھڑے ہو تسا تو خوش ہو کے بولے کرو بھائی دے سکتا، جس ویلے کہیں بڑھڑے دا جم پوے نا بال تو کہیں بڑھڑی دا محلے دے وچ ہائے ہائے ویکھو جنے اس عمر چ بال جائے اجا نہیں بھائی کھلوندے جنے، مختلف گلیں انہیں دی سنی بھائی وہ سوانی عمر ادھر کلوڑ تک مطلب جی اللہ دے ون تے آوے بڑھڑے نہیں دے سکتا، دے سکتا ہے؟ اللہ اکبر، ویلا او مقرر کریندا ہے، او دے ویلے نو اگا پچھا کوئی کر سکتا نہیں۔ الیس الصبح بقریب، ویلا انہاں دے عذاب دا صبح ہے، اسائنو اگا پچھا کر سکتے نہیں۔ جناب تساں کے کرنا ہے، فاسر بے اہل کا بے قیتیم من اللیل ولا یلتفت منکم احد، صبح ہون تو پہلے پہلے اپنے اہل نو لے کے اس مستی وچ باہر نکل جاؤ، تے منجن ویلے پچھا تہاڈے وچوں کوئی مڑ کے نہ ویکھے، پچھا تہاڈے وچوں کوئی موڑ کے۔ ہاں ہون رہتا مہربانیاں سکے برادری رشتہ داری ختم، جلے اللہ عذاب دے وے نا تے مجرم قوم دا رگڑا کٹھے، اس لیے مہربانی دیا نظراں نہیں پیچھے وجیندیاں، پتہ نہیں انہاں دل کے پیا بڑھن دا سی، پتہ نہیں کے پیا ہوندا نا، خبردار جڑے لے باہر نکلنا ہے تہاڈے وچوں کوئی وی پچھا وستی در ویکھے ٹر دے ونا، ٹر دے بس ٹر دے ونا، کھڑک آوے پچھا ٹھا پھا ہوے چیکا ہوے جو کچھ ہوے تسا ٹر دے ونا۔ سبحان اللہ، حضرت لوط علیہ السلام فرمایا اچھا وقت کس قوم دی قسمت وقت پتہ لگا بھائی تسا فرشتے ہو، اچھا فرشتے بالی موگ گئے، ہن صبح ہونا حضرت تسا تو ونجو نا، اے صبح نیڑے نہیں، الیس صبح ہوے قریب، تسا چلو نا اپنے اہل و عیال نو لے۔ سارے اہل والے نکل گئے، ایک بڈڑی رہ گئی پیچھا، ایک بڈڑی پیچھا رہ گئی، یہ نہیں بھائی انہوں اگے نال لے نان گئے، نہ ہی وہ لوط علیہ السلام دی بیوی آئی، اس آخیا میں تا قوم نو چھوڑ کے وجنا، منافق آئی نا وہ، اصل دین دی منافق آئی، اوئی تا نبی دی کوئی بیوی، کوئی بھی بیوی ما زنت امرات و نبی جن کتو، کردار دی غلط نہیں ہو سکتی، نبی دے بستر تے آون والی غلط کردار تے بھیڑے کردار علی نہیں، ہاں البتہ بے دین ہو سکتی ہے، جی میں نوح علیہ السلام دی بیوی ہے، نوح علیہ السلام دا پتر ہی بے دین آئی، انہیں لوط علیہ السلام دی بیوی بھی بے دین آئی، انہوں اپنی برادری عزیز آئی، سارے بکی میں چھوڑ کے ونجا، اللہ آخیا ہے
یہ ایسا پہلو دس دیتا ہا اپنے نبی لوط علیہ السلام نو اِلَّمْ رَآتُوْكَ تیری بیوی پیچھا رہ رہی تھی اِنَّهُ مُسِيبُهَا مَا أَصَابَهُمْ اُنُو اُوْوُ عَذَابْ آسِي جڑا دوئے ہیں بندے ہیں نوازے ہون اللہ دا بساڑے فیصلے دا ٹائم آ گیا فَلَمَّا جَاءَ أَمْرُنَا جڑ ویلے ساڈا ٹائم آیا فیصلے دا جعلنا آلیا سافلہا وامطرنا علیہم حجارتا من سجیل منضود مسومت عند ربک اللہ فرماندا ہے جڑے ویلے ٹائم آیا ایک فرشتے نے دھرتی بستی دے تلے وڑ کے چیخ ماری زمین دا تلوا حصہ اتا تے اتلا حصہ تلے آیا اتو اسان ترنا علیہم حجارتم من سجیل پکے پتھر وسائے جنہ دے اتے نا لکھے ہو یار انہاں دے نشان بڑے ہو یار اے فلانے چودھری دے سر وچ لگنا ہے اے فلانے مہار دے چوٹی وچ لگنا ہے اے فلانے خان ہوراں نوں لگنا ہے اے فلانا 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 اللہ فرماندا ایک ایک کر کے ایسا برباد کیتا انہاں نوں پہلے تا پٹھا کیتا انہاں دی عادت پٹھیاں پہلے پٹھا کیتا علاقے نوں تے وا تو تو پتھرا دا مینی نال وسا وچ اللہ دا او میرا نبی کلہ ویندا پے نے بیوی نو بچا گیا بیوی نو بچا سگیا نہیں او ویکھو کلہ بیڑی تے چڑھ گیا نے میرا نوح علیہ السلام بیوی نو بہا سگیا ضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاهما فلم یغنیا عنهما من اللہ شیئا وقیل دخل النار مع الداخلین اللہ فرمان لے دوویں دوویں میرا نوح علیہ السلام میرا لوط علیہ السلام کانتا تحت عبدین صالحین میرے دوویں پارسا پیغمبر میرے پیغمبر میرے پیغمبر دیاں گھر والیاں مگر پیغمبراں دی اتباع نہ کرن دی وجہ تو نہ فرمانیاں کرن دی وجہ تو اللہ فرماندا ہے فلم یغنیا عنہما من اللہ شیئا والدوں پیغمبر اپنی اپنی بیویاں نو بچا سکے کوئی نہ وکیل دخول النار مع الداخلین دوویں گئیاں جہنم وچ دوویں کتھے گئیاں اللہ دے فیصلے کوئی بدل نہیں سکدا تے اللہ دے فیصلے اپنے ٹائم تے پورے ہوندن اتاول نہ کیتی کرو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین